کر کے اجازت چاہاں گا اہل بیت دے اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے، مومنہ دیاں ماما شامل نے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی حدیث، رب العالمین نے پوری دنیا والیاں نو کیا تسی گناہ دے نزدیک جانا، توجہ میرے ول فرماؤ، گناہ دے نزدیک جانا نہیں جانا۔ اللہ نے پوری دنیا والیاں نو کیا گناہ دے نزدیک نہیں جانا۔ اللہ نے گناہ نو کیا کہ تو اہل بیت دے نزدیک نہیں جانا۔ اہل بیت دی شان اور مقام کتنے، رب العالمین نے اپنے قرآن اندر اہل بیت دی عظمت کا تذکرہ فرمایا ہے۔ آواز آندی ہے مولا فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے، دنیا والیاں نو دس دے، میں رب العالمین نے اہل بیت والیاں نو گناہاں تو پاک کر چھڈے آئے۔ میں قربان جاواں اہل بیت دی عظمت اور شان تو، اور اہل بیت دے اندر کون کون شامل نے؟ اما جی عائشہ صدیقہ صاحب کہہ دیو رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، بخاری شریف دی حدیث، صبح دا وقت تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نا آقا اس طرح گھر دے اندروں نکلے نے، سفید رنگ دی چادر میرے آقا نے اپنے جسم تے لپیٹی ہے۔ تھوڑی دیر گزری ہے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئے نے، میرے آقا نے حضرت حسن نو چادر دے نیچے بٹھا لیا۔ تھوڑی دیر گزری، حضرت امام حسین میرے آقا دے نواسے تشریف لے کے آئے نے، میرے آقا نے حضرت حسین نو چادر دے نیچے بٹھا لیا۔ تھوڑی دیر گزری نا، سیدہ فاطمہ میرے آقا دے دل دا ٹکڑا تشریف لے کے آئیاں نے، آقا نے سیدہ فاطمہ نو چادر دے نیچے بٹھا لیا۔ تھوڑی دیر گزری، حیدر کرار شیر خدا حضرت علی المرتضیٰ، کون حضرت علی المرتضیٰ نے خیبر دے قلعے گران والے، کون حضرت علی سکیاں روٹیاں کھان والے، میں علی دی عظمت تو قربان جاواں۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئے نے تے میرے آقا نے چادر دے نیچے بٹھا لے آئے۔ سیدنا حسن حسین سیدہ فاطمہ نو اور حضرت علی المرتضیٰ نو میرے آقا نے چادر دے نیچے بٹھا کے آقا قرآن پڑھ دینے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے اللہ انہاں نو بھی میرے اہل بیت اندر شامل فرما دے۔ میں ہن کئی لوگ آندے نے پنج تن پاک، اسی پنج تن نو بھی مننے آتے، سب تن نو بھی مانتے ہو نا، پنج تن نو بھی مننے آتے، سب تن نو بھی اسی مننے آ، پیار کرنے آ۔ میں قربان جاواں، اور اللہ نے اہل بیت کنہ نو کیا، آپ دیاں بیویاں نو کیا۔ اے صحیح بخاری دی حدیث، اما جی عائشہ صدیقہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دی شادی سیدہ زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا نل ہوئی نا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دوسرے دن اپنیاں ساریاں بیویاں دے کول تشریف لے کے جاندے نے، مومناں دیاں ماما کول تشریف لے کے جاندے نے، تے میرے آقا سلام بلاندے نے، السلام علیکم اہل البیت ورحمت اللہ۔
لفظاں تے توجہ کرو، السلام علیکم، السلام علیکم اہل البیت ورحمت اللہ، او میرے اہل بیت والے ہو، او میرے گھر والے ہو، توڑے تے اللہ دی سلامتی ہوئے، توڑے تے اللہ دی رحمت برسدی رہے۔ اور دوسری حدیث مسلم شریف اندر میرے آقا نے اس مقام تے اے بھی الفاظ ارشاد فرمائے سی، کیف انتم یا اہل البیت، اے میرے اہل بیت والے ہو، توڑا مزاج کس طرح آندا ہے، توڑا حال چال کس طرح آندا ہے۔ میں قربان جاواں، اہل بیت دے اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں نے، مومناں دیاں ماواں نے۔ اجے نہیں سمجھے ہو بخاری شریف دی حدیث، جدو اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے نا تہمت لگان والیاں نے تہمت لائی سی نا، تے میرے آقا صحابہ نو خطبہ ارشاد فرما رہے نے۔ آقا فرما دے نے، صحابیو تھوڑے اندروں کون ہے جیڑا میرا ساتھ دے گا، اس ساتھی دے مقابلے اندر میرے نال کھڑا ہوئے اور میرا ساتھ دے وے جن نے میرے اہل بیت تے تہمت لگائی۔ پتہ چلیا اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے، مومنہ دیاں ماما شامل نے۔ اللہ نے پورے رکوع دے اندر اہل بیت دا ذکر فرمایا، اور ایک ایڑی ایت میں تلاوت کیتی ہے نا، اللہ نے اس ایت اندر صرف آپ دیاں بیویاں دا ہی تذکرہ فرمایا کہ سونیا میں اہل بیت والیاں نو گناہاں تو پا کر چھڑے۔ اور کون اہل بیت؟ میں اہل بیت دا نوکر، اہل بیت دے نوکر ہو نا انشاءاللہ، ہاتھ اٹھاؤ گا ماشاءاللہ، اہل بیت دے نوکر ہو، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی، میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی، کرام ساری عمر نوکری اس آشیانے دی، میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی، کرام ساری عمر نوکری اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ آؤ میں گل اختصار وال لے کے آواں، اہل حدیث اہل بیت نال کنہ کو پیار کرتے نے، کنی کو محبت کرتے نے۔ مرکز علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ اندران والے ہو، اہل حدیث اہل بیت نال کنہ کو پیار کرتے نے۔ مسلک اہل حدیث سن لو، اسی نماز اندر بھی اہل بیت دا ذکر کرنے ہاں۔ میرے آقا دی حدیث ہے، جن نے نماز اندر سورۃ فاتحہ نہیں پڑھی ہوندی نماز نہیں۔ ساڈا بھی ایمان ہے، جن نے نماز اندر سورۃ فاتحہ نہیں پڑھی ہوندی نماز نہیں۔ اسی نماز اندر اہل بیت دا ذکر کرنے ہاں، ساڈا نماز دا آغاز ہی اہل بیت دی عظمت ہوندا ہے۔ اسی نماز اندر پڑھنے ہاں اہدنا الصراط المستقیم، اللہ سانو ہدایت دے دے تے سانو سیدھا راستہ دکھا دے، راستہ انہاں لوگاں دا
جنہ تے تو اپنا انعام کیتا ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اسی نماز اندر کہنے ہاں اللہ سانو سیدھا راستہ وہا، راستہ اونا لوگاں دا جنہ تے تو اپنا انعام کیتا ہے۔ او چار طرح دے لوگ نے، نبی، رسول، صدیقین، شہداء تے صالحین۔ میں قربان جاواں اہل بیت دی اندروں صدیقین، اہل بیت دی اندروں شہداء، اہل بیت دی اندروں سچ بولن والے۔ اسی نماز اندر بھی اہل بیت دا ذکر کرنے اجے نہیں سمجھے ہو ساڈا عقیدہ ساڈی محبت اہل بیت نال کتنی کو ہے۔ اسی نماز دے آخری تشہد اندر بھی اہل بیت دا ذکر کرنے، نماز دے آخری تشہد اندر بھی آل رسول اور اہل بیت دا ذکر کرنے۔ کس طرح؟ اسی نماز اندر پڑھنے ہیں، سارے ذرا مل کے پڑھے آجے اللہم صلی علی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اجے نہیں سمجھے ہو اسی نماز اندر بھی اہل بیت دا ذکر کرنے آؤ ساڈی محبت ساڈا عقیدہ مسلک اہل حدیث کی ہے۔ اسی اہل بیت دے پیراں نوں لگن والی مٹی دی بھی قدر کرنے، اہل بیت دے پیراں نوں لگن والی مٹی دی بھی قدر کرنے تسی پوچھو گے دلیل؟ صحیح البخاری دی حدیث، امام بخاری اللہ تیری قبر تے اپنی رحمت دی برخا نازل کر دے، آمین کہہ دیو۔ واہ امام بخاری نے کمال کر چھڈی، ما بین بیتی و منبری ماں او مدینہ الرسول، جتے میرا ایک باپ روحانی باپ حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ لیٹے نے۔ کون علامہ احسان الہی ظہیر ہے؟ انہاں دے مرکز اندر بیٹھن والے اس علامہ احسان الہی ظہیر دے مقدراں دے کیا کہنے، شان دے کیا کہنے۔ وہ تماکا لاہور ہوندا ہے، علاج ریاض ہوندا ہے، جنازہ مسجد نبوی چ ہوندا ہے تے دفن عثمان دے گوانڈ ہوندا ہے۔ ان دے مقدراں دے کیا کہنے، دو تین جملے علامہ احسان الہی ظہیر دے بارے۔ مقدر تیرے علامہ احسان، مقدر تیرے علامہ احسان، فیصلہ کیتا رب رحمان، صحابہ نال سنگ رل گئے، صحابہ نال سنگ رل گئے۔ پڑوس ملیا جنوں حضرت عثمان، مقدر تیرے علامہ احسان، صحابہ نال سنگ رل گئے۔ صدر صدام دی صدارت وچ کیتا خطاب، صدر صدام دی صدارت وچ کیتا خطاب، اٹھ کے صدام آکھے خطیب لا جواب، اٹھ کے صدام آکھے خطیب لا جواب۔ خطاب کیتا جا عربی زبان، کون علامہ احسان الہی ظہیر میرا روحانی باپ۔ خطاب کیتا جا عربی
عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ اپنے مسلک دا ہے سی ترجمان تے دنیا من گئی ہے سارے کو وہ دنیا من گئی ہے کہ دنیا من گئی ہے کون علامہ احسان الہی ظہیر ہے اکھ وچ اکھ پا کے کردا سی گل اکھ وچ اکھ پا کے کردا سی گل سن لو حکمرانوں فیصلہ اٹل اکھ وچ اکھ پا کے کردا سی گل سن لو حکمرانوں فیصلہ اٹل علامہ اپنے مسلک دا ہے سی ترجمان تے دنیا من گئی ہے تے دنیا من گئی ہے حبیب تے ظہیر سونے موتی انمول رب نے بلا لے دوویں اپنے کول حبیب تے ظہیر سونے موتی انمول رب نے بلا لے دوویں اپنے کول کر دے ہر جاگاں تے جا کے حق دا اعلان کر دے ہر جاگاں تے جا کے حق دا اعلان خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکاں تے پاکستان تے دنیا من گئی ہے تے دنیا من گئی ہے او کاموں کی ستا او کاموں کی دا جوان او کاموں کی ستا او کاموں کی دا جوان جنت البقی وچ ستا علامہ احسان اے کاموں کی ستا او کاموں کی دا جوان جنت البقی وچ ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے او مدینہ رسول دی میں گل کرنا چاہنا جتے صحابہ لیٹے نے تے میرا روحانی باپ حضرت علامہ احسان الہی ظہیر بھی لیٹے آئے اسی اہل بیت دے پیراں نوں لگن والی مٹی دی بھی قدر کرنے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ آقا فرماندے نے صحابیو مسجد نبی دے منبر تو لگ کے ماں جی عائشہ دے حجرے تک کیڑی جگہ ہے جنت دے ٹکڑیاں چ ایک ٹکڑا ہے سبحان اللہ تے اہل بیت اس ٹکڑے اندر ٹر دے سن اسی اہل بیت دے پیراں نوں لگن والی مٹی دی بھی قدر کرنے اسی کنا کو اہل بیت نال پیار کرنے رب العالمین اپنے قرآن اندر کہہ رہے نے سونیا میں اہل بیت والیاں نو گناہاں تو پاک کر چھڈے آئے ساڈا ایمان ہے ساڈا یقین ہے اہل بیت والے گناہاں تو پاک سن سارے بولو گناہاں تو پاک سن نہیں سمجھے ہو اہل بیت نال پیار کننا کو کرنا ہے اہل بیت نال محبت کنی کو کرنی ہے مسلم دی حدیث میرے آقا صحابہ نو خطبہ ارشاد فرما رہے نے آقا فرماندے نے صحابیو میں تواڈے درمیان دو چیزاں چھڈ کے جا رہے ہاں ایک اللہ دی کتاب قرآن مجید ہے اینو سینے نال لا لیا جے قرآن نال پیار کرے آجے قرآن نال محبت کرے آجے قرآن تو دور نہ ہو جایا جے قرآن نو سینے نہ لا لو گے تسی دنیا تے بھی کامیاب تے آخرت اندر بھی کامیاب تسی دنیا تے بھی کامیاب تے آخرت اندر بھی کامیاب تے دوسری بات ادھر میرے وال توجہ کرے آجے آقا فرماندے نے صحابہ میں تواڈے درمیان اہل بیت والیاں نو چھڈ کے جا رہے ہاں آقا نے 3 مرتبہ فرمایا صحابہ میرے اہل بیت والیاں نو دکھ نہ دے آجے میرے اہل بیت والیاں نو پریشان نہ کرے آجے میرے اہل بیت والیاں نو تکلیفاں نہ دے آجے میرے اہل بیت نال پیار کرے آجے
تے میرے آقا نے کنہ کو اہل بیت نال پیار کیتا ہے نا، میں قربان جاواں مسجد نبوی ہے، مسجد نبوی بخاری شریف دی آخری حدیث سناواں تے گل مکاواں۔ مسجد نبوی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نا مسجد نبوی دے منبر تے کھلو کے خطبہ ارشاد فرما رہے نے، ادھروں اہل بیت دے دو شہزادے حضرت حسن تے حسین آ رہے نے، میرے آقا دیاں نظراں پیاں نے، حضرت حسن تے حسین نے سرخ رنگ دے قمیض پہنے ہوئے نے، قمیض اتنے لمبے نے پیراں دے اندر اڑ رہے نے، حسن تے حسین گر رہے نے، میرے آقا کول انہاں دا گرنا برداشت نہیں ہویا، میرے آقا نے خطبہ بند کر دیتا ہے، آقا مسجد نبوی دے منبر تو نیچے اتر جاندے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا حضرت حسن تے حسین نو سینے نال لا لیا، میرے آقا پیار کر دینے محبتاں کر دینے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا حضرت حسن نو ایس کندھے تے بٹھا لیا، حضرت حسین نو ایس کندھے تے بٹھا لیا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نا مسجد نبوی دے منبر تے بیٹھ جاندے نے، آقا فرماندے نے صحابیو اے میرے اہل بیت دے دو شہزادے نے، اے میرے بیٹے نے، اے میرے نواسے نے، عرشاں دے یا ربا میں انہاں نال پیار کرنا، اللہ تو بھی انہاں نال پیار کر، جیڑا انہاں دو نال پیار کردا تو انہاں نال پیار کر۔ میرے آقا نے دسی اہل بیت والے نال پیار کس طرح کرنا ہے، اہل بیت والے نال محبتاں کس طرح کرنیاں نے، تے میرے آقا فرماندے نے او میرے صحابیو اے میرے دو شہزادے نے، اے میرے دو بیٹے میرے نواسے نے، میں محمد صلی اللہ علیہ وسلم انہاں نال پیار کرنا وا، او لوگوں میں قربان جاواں کون؟ حضرت حسن تے حسین نے، سارے بولو اہل بیت دے شہزادے، اہل بیت دے شہزادے۔ بخاری شریف دی حدیث حضرت حسین نا رضی اللہ تعالی عنہ، میرے آقا ایک دن نا سیدہ فاطمہ دے گھر اندر گئے تے حضرت حسین رو رہے نے، میرے آقا دا نواسا رو رہا ہے، اکھاں اندر آنسو، آقا فرماندے نے پیاری فاطمہ او میرے دل دیا ٹکڑیا، میرا نواسا میرا بیٹا حسین کیوں رو رہا ہے؟ سیدہ فاطمہ بول کے کہندیاں نے ابو محمد صلی اللہ علیہ وسلم، ابو جی توڑا نواسا میرا بیٹا اس وجہ تو رو رہا ہے، گھر دے اندر پانی موجود نہیں دا، پیاس دی وجہ تو رو رہا ہے، حسین نو بڑی شدت دی پیاس لگی ہوئی ہے، میرے آقا نے حضرت حسین نو اس طرح اٹھا لیا ہے، آقا نے سینے نہ لا لیا ہے، میرے آقا نے اپنی زبان مبارک کڈی ہے، حضرت حسین دے منہ اندر پا دیتی ہے۔ ایتھے ایک میں گل کرنا چاہنا، میرا حسین کربلا اندر گیا، کربلا والیاں نے ظلم دی اخیر کر چھڈی، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین۔ اے کربلا والیاں نو کی حسین دی شان دا پتہ ہے، میرے حسین جدو کربلا اندر گیا سننا، کربلا والیاں نے ظلم دی اخیر کر چھڈی سی، لوگ کہندے نے حضرت امام حسین پیاس دی وجہ تو پیاسے رہ گئے سن، آپ نو پانی نہیں ملیا سی، نہیں پانی ترس گیا سی میرے حسین دے ہونٹاں تو، میرا حسین نہیں پانی تو ترسیا سی، پانی ترس گیا سی حضرت امام حسین دے ہونٹاں تو۔ انہاں کربلا والیاں نو حسین دی شان دا نہیں پتا، حضرت امام حسین کربلا اندر نے پانی بند کیتا گیا، اے کربلا والے نے نہیں پتا حضرت امام حسین جدو پیاس لگ دی ہے میرے آقا اپنی زبان کرتے حسین دے منہ اندر پا دیتے، حسین میرے آقا دی زبان چوس دے، چوسن دی وجہ تو اللہ حسین دی پیاس ختم کر دیتے۔ اس حدیث دا لب لباب اور واقعہ کربلا دی داستان تواڈے سامنے رکھ کے گل مکاواں، حضرت امام حسین کربلا اندر گئے تے کربلا والے نو پتہ ہی کی آندے نے، مجھے کوفہ والو
مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، ہے بابا علی ماں میری فاطمہ ہے، میں بھائی حسن کا نانا خیر البرا ہے، میرے کوفہ والوں مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں۔ حضرت امام حسین کربلا والیاں نو پتہ کی کہندے نے، اہل بیت دا شہزادہ ہے تے کربلا والیاں نو پتہ کی کہہ رہے ہیں، کہندے نے میرے کوفہ والو، میرے کوفہ والو مراتب تو سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ ہن حضرت امام حسین دا پیغام کیے، جو جھکتا تھا سر بارگاہ الہ میں، توجہ، جو جھکتا تھا سر بارگاہ الہ میں، وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مقام بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں۔ میرے آقا نے دسیا اہل بیت والے نال بھی پیار کرنا ہے، اہل بیت دے شہزادیاں نال بھی پیار کرنا ہے، تے رب دا قرآن کہہ رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جو میں گناہگار نے بیان کیتا ہے سنے سنے ہیں، اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور میری دلی دعا ہے جتھے میرے روحانی باپ شہید ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید صاحب قائد رحمت اللہ علیہ لیٹے نے، اللہ انہاں دی قبر نو نور نال منور فرمائے۔